اللہ سونا قرآن فرماؤں الا تفعلوه تکن فتنۃ فی الارض وفساد کبیر۔ اللہ فرماؤں ایمان والے اگر تساں کافراں دی سنگت نہیں چھڈو گے، کافراں تو پرہیز نہیں کرو گے، کافراں تو دور نہیں رہو گے، کی ہوئے گا؟ تکن فتنۃ فی الارض وفساد کبیر، زمین دے وچ فتنہ پوے گا اور بڑا وڈا فساد پوے گا۔ رب دے قرآن نے دو لفظاں کی گل مکا چھڈیے، ایویں بھلیا پھرنا وے دہشت گردی ادھروں ہو گئی، فلانے پاسے ہو گئی، کسے پاسے ہو گئی، وہ جھلیا اللہ دا قرآن دے سمجھ لوے، اکھاں دے ہاتھ چا رکھ، رب سونے دس دتا ہی زمین دے اندر فتنے فساد جدوں بھی پین گے کافراں دی سنگت دے دوستی دی وجہ نال ہی پون گے۔ او دی وجہ کی ہے؟ وجہ تینوں دسنا وا، سن لے۔ کافراں کفر دے وچ نیکی کوئی نہیں، اسلام وچ برائی کوئی نہیں۔ توجہ نہیں فرمائی؟ یاد رکھنا، کفر وچ نیکی کوئی نہیں، اسلام وچ جے کفر وچ نیکی ویکھیں تے سمجھی مسلماناں دی صحبت دا کوئی نتیجہ ہوئے گا، تے جے اسلام وچ مسلماناں وچ برائی ویکھیں پھر سمجھی مسلمانوں نے کافراں نال کوئی سنگت یاری جوڑی ہوئے گی، تا جا کے انہاں دے اندر جناب فساد تے برائی آ گئی ہونی ہے۔ صدقے جاواں میرے نبی دے صحابہ تو حضرت حسن بصری سرکار فرماؤندے نے، نبی پاک سرکار دے مولا علی دا خلیفہ حسن بصری فرماؤندا میں نبی پاک دے یاراں نوں ویکھیا ہوئے، انہاں دے کپڑے اگر کافراں دے کپڑے نال لگ جاندے سن، او کپڑیاں نوں دھوندے سن، کپڑیاں نوں صاف کردے سن۔ خدا دے بندیا، اینی دشمنی انہاں دے دلاں دے اندر عداوت ہوندی سی کفر دے خلاف۔